مولانا طارق جمیل مدذلو علی اللہ سید و فرمان لگے کسے نبی نال نہیں ہویا بھئی کلمہ پڑھ کے امت پورا گھر کو چھوڑیا نبی دا آئے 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 چھریاں لے کے پہ گئے برچیاں لے کے پہ گئی امت نیزیاں نال نیزیاں تے چالے پتر حسین دے واہ حسین تیری کیا بات ہے حسین دے نال جڑی بہن حسن بن کے ٹری آئی اس دے آن نو انج ماریا نے تیر ہاتھے چ لگا مڑ متھے چ لگا انجی ہاتھ نہ لتھا پر جس محمد نو ماریا اس پہلے نیزہ ماریا نیزہ اوتھے لگا جتھے اکبر نو سانگ لگیا کتنا پرسا ہونا ہے رکھنا لیا میں نہیں جاندہ لیکن اکبر دا قاتل اکبر نو سانگ تے چون لگا تے سانگ بھج گیا محمد دا قاتل محمد نو سانگ تے چاہ کے ٹریا